ہر کہیں کرنی ہے عید نہیں کرنی تالی دیاں دھیا آئے نکل گئی عزاداراں دی آئے کرنا لیو دعا منگو شالا عید دے نزدیک کسے دھی دا بابا ماریا نہ جائے جزاک اللہ گریہ بلند ہو گیا گریہ بلند ہو گیا دعا منگو شالا کوئی بیٹی پردے سے اجڑ نہ جائے ہر دھی دے دل دی آس ہوندی پئی عید فطر دی آندی میں جو منگساں من بابا دیسی اے تانگ دھیاں نو رہندی اے سارے کیوں تڑپ گئے نزادار میں صدقے اجڑی زینب تو مرحبا گریہ کر لینا زندگی دا کوئی پتہ نہیں مقدر آلے لوگ ان جنازہ علی ویچا میں صدقے اجڑی زینب تو رہی عید دے دن کرلاندی عید آلے دن کیتا کیے چاہ سرخ امامہ بابے دا ہو گئی عزاداری ہو گئی میرا مولا علی نگاہ فرماؤ میرا مولا میں صدقے اجڑی زینب تو رہی عید دے دن کرلاندی چاہ سرخ امامہ بابے دا رہی خاک تے اٹھ دی باندی عزادارو امیر المومنین دی غربت کتھو آغاز کران جوانو اس دنیا دے وچ امیر المومنین دی ذریعہ جس طرح منور عالم بھائی نے ایک بیعت علی گل کی تھی جس تے میں پورا فضائل پڑھ دیتا مولا دا کہ بیعت علی تے قائم رانوس تے ساریاں باتاں ہوئیا اور دوسروں نے ایک جملہ آکھیا کہ اول مظلوم من علی میرا اللہ انہا تمام عزادارانوں اور تمام پردیدارانوں میرا اللہ ایک مرتبہ نجف اشرف پھر بلا جڑے نہیں گے انہوں نے اس سال میرا اللہ بلا مولا امیر علیہ السلام دے زیارت نامے وچ دو سلامن السلام علیکہ یا امیر المؤمنین وانت اول المظلوم جس دی ڈھا نکلی ہے میرا سوال ہے علی مظلوم کیوں صدوایا ورجینیا دے زدار میرے تے سوال کرو کتنے بڑے مظلوم میں علی مظلوم تو حسین بڑے مگر علی مظلوم کیوں صدوایا ہے ماتمیوں حسین تے بھی غربت دی حد مک گئی ہے مگر جب تک حسین زندہ رہے 9 لاکھ چو کسی دی جرت نہیں علی دیاں دھیاں دے خیمیاں دی طرف نگاہ کرے ہے کوئی ماتم کرنا اللہ 21 رمضان دی مجلس سے علی تا مظلوم ہے علی دے سامنے لوگ زہرانو مار دے رہ گئے مرحبا رو کے فرمایا یا علی میرا ہاتھ زخمی ہو گیا خدا پرسا قبول فرماوے خدا پرسا قبول فرماوے عزادارہ دا یا علی میرا محسن مار دیتا گیا اپنے اپنے گھران دے وارث افراد موجود ہو کسے شوہر دی مظلومیت اس تو بڑی کیا ہوئے گی کہ اس دے سامنے اس دی زوجہ نو ماریا جا رہا ہے اس دی زوجہ نو ماریا جا رہا ہے آئے کر کے رونا لے اتنا شدید حملہ ہائی بطول دے وہڑے اتے کہ اس حملے ویچ محسن بھی مری گیا ہائے اوئے میں صدقے ہو جاواں حضرت محسن لیکن غربت امیر المومنین 25 سال علی ابن ابی طالب علیہ السلام نے جڑے گزارن شیعوں میں اپنی دستار لہا کے اپنے گلج پا لئیے آج ساڑھے تے بڑی وڈی غربت ہے ہائے کر کرونا لیو آج علی دا مسلح خالی ہو گیا اے کوئی علی دیا دھیاں تو درد پوچھے ساریاں بیٹیاں پیاریاں ہوندیاں مگر بڑی پیاری ہوندی ہے وہ بیٹی جڑی وہڑے چھوٹی ہوئے ایو وجہ 18 رمضان المبارک دیا سحری و افطاری علی اس بیٹی دے گھر رکھیے جس نو ام کلثوم آکھ دل میں اکثر جناب ام کلثوم دا مقدر معراج آئی
میری سین نے کچھ چیزاں رکھیاں بابے دے سامنے، نمک، سرکہ، کھجور اور شربت۔ عزادار اس جملے وچ بڑا وڈا مصائب ہے۔ شربت علی دی نگاہ پہ فرمائے ام کلثوم اے شربت سنبھال کے رکھ دے، اے ضرور سمجھنا اس جملے نو۔ فرمایا کل فجر لے میرا ایک مہمان آئے گا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ کل فجر لے میرا ایک مہمان آئے گا۔ عزادارو 40 ہجری دا رمضان اے بڑی بے تابی نال گزارے علی، بڑی بے تابی نال۔ اس رات دے 3 حصے کیتے امیر ممکنات نے۔ ایک حصہ عبادت الہی واسطے، ایک حصہ صحاب واسطے، ایک حصہ اولاد واسطے۔ عزادارو میرے مولا دے حذیفہ یمانی جیسے جان نثار مولا علی علیہ السلام دے دروازے تے آکے کھلوتے ہیں۔ علی باہر آئے، مولا فرمائے حذیفہ کیوں میرے دروازے تے ہو؟ اقدر مولا حالات کوفے دے ٹھیک نہیں، میں ماتمی دی آہ سننا چاہنا اگلے جملے تے۔ حذیفہ ہاتھ بن کے آدھے خبر ملیے کل بازار چوں کسے زہر خریدے ہے۔ مرحبا مرحبا، مولا تیری زینب کوفہ آئیے، مولا کے دائیں تیری زینب یتیم نہ۔ مرحبا مرحبا۔ فرمایا حذیفہ اس رمضان دا تعلیم مدت و انتظار آئی۔ فرمایا میں علی حکم دے رہا تسی گھرانو لوٹ جاؤ۔ امیر ممکنات چل دے حسن مجتبہ دے حجرے وچ آئین۔ حسن مجتبہ دا منہ چمیا، ڈھیر ساریاں گلاں وصیت نہج البلاغہ مل جاندی ہے جڑی حسن مجتبہ نو فرمائی۔ پھر حسین مظلوم دے قریب آئے، فرمائے حسین جی بابا، فرمائے میرے قریب آؤ۔ حسین قریب، حسن تو بھی قریب آ۔ حسن دا سینہ چمیا بوسا، پھر حسن دے بازو چمے۔ کوئی سمجھ آ رہی ہے علی دے اشارے دی؟ حسن آکھیا بابا پہلے میرے رخسار چم دے آج سینہ۔ فرمایا جگہ جگہ تے تیر لگ جانے نے۔ واہ یا علی، واہ میرا مولا، مرحبا، شرما کے ہائے نہ کرنا عزادار۔ فرمایا حسین ذرا میرے قریب آ، حسین ذرا سینے دے تڑیاں کھول۔ حسین ابن علی نے سینے دا کپڑا ہٹایا، کئی مرتبہ گردن دا بوسا، پھر اس طرف بوسا، رو رو کے پیادن ہیں بابا گل چم رہے ہو؟ فرمایا گل نازک خنجر کھنڈا ہوئے گا۔ فرمایا حسین میں نہیں ہونا، 9 لاکھ مارن آلہ ہوئے گا۔ واہ واہ، مرحبا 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 عزادارو۔ آج دی شام علی ابن ابی طالب علیہ السلام دیاں بیٹیاں تے شام غریباں تو کم نہیں۔ ماں مدینے ٹر گئی، ماں تو بعد باپ وہڑے دی زینت، باپ مان، ماں باپ بھی ٹر جان تے وہڑے بند ہو جان دل۔ پھر ویران دی مرضی، کوئی بلاوے نہ بلاوے، کوئی اہمیت دے نہ دے، ہائے کر کے رونا لے ہو۔ اگلا جملہ میں پڑھنا کیویں تساں برداشت کیویں کرنا ہے۔ علی فرمایا اینا اینا عباس، کتھے گیا ہے میری تصویر عباس؟ جی بابا میں حاضر ہوں۔ فرمایا عباس میرے قریب آ، اے ویک سامنے حسین ہے، تینوں جتھے حسین آکھے نا عباس چپ۔ اللہ اکبر اللہ اکبر۔ جتھے حسین فرماوے نا خاموش، عباس اتھے خاموش۔ جتھے حسین آکھے نا خیمے لا دے، اتھے لا دینے۔ جتھے آکھے خیمے پٹ لے، اتھو خیمے اٹھا لینے۔ تڑپ کے پیادے عباس اے نہ سمجھیں میں تیرے تے امامت دا حکم چلا رہا ہاں۔ عباس تو جاندہ ہے کہ حسین تیرے نال کتنا پیار کردہ ہے؟ ہائے صدری ذاکر جملہ مکان ہو جاڑیے۔ علی فرمائے دن حسین عباس تیرے نال اتنا حسین پیار کردہ ہے، حسین لوح محفوظ تے اپنی بھی زندگی اتنی لکھائیے جب تک تو عباس زندہ رہا۔ مرحبا ماتمیوں، فرمایا جدو عباس نہیں ہونا، عباس جدو تیرا آخری دن ہوئے گا، حسین دا بھی آخری دن ہوئے گا۔
تیرے لہن دے بعد میرا حسین آکھے گا لوگو میری کمر جھک گئی. کر لو پرسا زندگی دا کوئی پتہ نہیں. سال بعد آنا ہے پھر 21 رمضان اور قسمت آلے ہونگے اگلے سال. عزادار و امیر ممکنات شہری دے قریب امیر ممکنات اپنے وہڑے چٹورے کائنات دی ہر چیز نے امیر المومنین دے سامنے استغاثہ کیتا. حتیٰ کہ تاریخ ملدا ہے کہ زنجیر در نے بھی مولا متقیان دے رستے بلکہ زنجیر داری چو آواز آئی ہے انا للہ و انا الیہ راجعون. ہائے کر کے رونا لیا امیر ممکنات مرغابیاں گھر دے اندر جنہ اپنیاں چونچاں آکے امام علیہ السلام دے دامنج پائیاں اور امام متقیان نے فرمایا ام کلثوم جب تک انہاں پرندیاں دی غذا دا خیال رکھو. یار عدل علی نہیں سمجھے تسی. جب تک انہاں دا خیال رکھو انہاں دے دانے دا اتنی دیر تک رکھو جدو انہاں دے دانے دا نہ خیال رکھے انہاں نزاد کر دینا تاکہ اپنی غذا دا بندوبست اللہ دے اے پرندے خود کر لین. میرا سارے عزاداراں تے سوال ہے جے سلی نو پرندیاں دی غذا دا اتنا خیال ہا او سلی دیاں دھیاں کربلا دے میدان وچ 3 دن اور 3 رات پیاسیا ماتم کر لو عزادارو. 6 مہینے دالی اصغار سیدادہ مسلمانوں ایک گھٹ پانی دا حسین. مرحبا. گریہ بلند ہو گیا. بلند آواز نہ رو علی دی غربت بلند آواز نال تاکہ مخدومہ راضی ہو جان. شام چوائیاں علی بادشاہ دیاں بیٹیاں راضی ہو جان. میری مخدومہ ضرور نگاہ کرنا میری سین مجلس ازات جو مریض ان شفا ہو جاوے جو مسئلے اولاد دین معاملات مشکلات عزادارانو ہے میرا اللہ وہ آسان ہو جاوے. امیر ممکنات چرے عزادارو علی ابن ابی طالب مسجد کوفہ آئے. عزاداروں میں اگلے جملے کیویں آکھاں. علی علیہ السلام لا تعداد گھران دے اندر رات نو چہرے تے نقاب رکھ کے نانو نفقہ پہنچائیں دیاں. کوفے دے لوگ صرف آواز پہچان دیاں علی دی. نام کوئی نہیں جاندہ کہ سخی کونے. یتیم بھی آواز تو مانوسان بیوگان بھی آواز تو مانوسان بیمار محتاج بھی آواز تو مانوسن. علی علیہ السلام منہ دے بھار لیٹے ہوئے قاتل نو پیر دی ٹھوکر ماریے. سیدہ دے جاگ اذان دا ویلا آیا. ہن میری ماتمی نال گل ہے زندگی وچ 2 اذاناں ایسیاں جڑیاں زینب اوکھیاں سنیاں ماتم دی صدا آ گئی ہے. ایک 10 محرم فجر دی اذان کر لو ماتم جدو علی اکبر آکھیا اللہ اکبر. زینب علیہ مدینہ المو کر کے آکھیا نانا میرا اکبر آخری اذان. مرحبا مرحبا. عزادارو دوسری اذان 19 رمضان دی اذان 19 رمضان دی اذان. نور بھائی میں پورے مجمع دی توجہ چاہنا اگر جملہ میں پہنچا لیا تو ماتم ہر عزادار کر لوے گا. عزادارو علی دا جنازہ بھی تیار ہے. جملہ بھی بڑا اوکھا ہے. ابن حبیرہ نو علی علیہ السلام فرمائے حبیرہ آج اذان تو نہیں دیڑی آج اذان میں علی خود دے واگا. حبیرہ آدھا میں گلدست اذان نو کم دیاں ویکھے آئے جدو علی اذان دا پہلا کلمہ کہنا اللہ اکبر. عزادارو کوفہ دے یتیم کوفہ دے بیمار اپنے اپنے گھریں تڑپ کے آدھے نے یہ تو اسی سخی کا لہجہ ہے. مرحبا. کر لو ماتم عزادارو. یہ تو وہی سخی ہے یہ اسی سخی کا لہجہ ہے. علی علیہ السلام اذان دا دوسرا کلمہ آکھیا. چھوٹے چھوٹے بچے ماما نو آکھن لگے اماں او سخی کوئی ہور نہیں ساڈے مولا علی آئے. بچے آکھن لگے اماں علی دے لہجے چ بڑا درد ہے. عزادارو تساں اذان سوکھی سنی یتیماں نے بھی سنی بیماراں نے بھی سنی. میرا پورے مجمع تے سوال ہے علی دیاں بیٹیاں کیویں اذان سنی. عزادارو قیامت دا منظر علی مسجد محراب چائے
حضرت ابوالفضل العباس آدن بابے دی اذان ملدی پئی ہا میں سجدہ شکر سر رکھیا اپنے سہن دے اندر کہ سجدہ شکر کر کے بابے دی اقتدا وچ نماز ادا کرا عباس آدن یکدم حالت سجدہ وچ میری اکھاں دے سامنے ایک منظر آیا میں ویکھیا کہ کعبہ دیا چاروں دیوارہ گر گیا آسمان تو پرندے نازل ہوئے اور بکا کر کے آکھن لگے قد قتل امیر المومنین کرو ماتم عزادارو ساڑھے مذہب ثواب ماتم ساڑھے مذہب میرے بھائیو جائز ماتم قد قتل امیر المؤمنین ماتم دا پرسا عزادارو کوئی کنجوسی نہ کرے کوئی رعایت نہ کرے کوئی عزادار اپنے آپ نال جیڑا رو سکدا ہے وہ روے جیڑا ہائے کر سکدا ہے ہائے کرے جو ماتم کر سکدا ہے وہ ماتم کرے جیڑا سر اتے ماتم کر سکدا ہے ہر عزادار آج 21 رمضان دی دوپہر ہو گئی ہے علی دا بستر خالی ہو گیا علی دا مصلی خالی ہو گیا عباس آدن یا کسے آکھیا قد قتل امیر المومنین عباس آدن یا کسے میرا موڈا ہلایا عباس میں ویکھیا تو زینب دے وال کھلے ہوئے رو کے پئی آدھی عباس مسجد چلان ہوئے ہیں علی مارے گئے مرحبا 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 آزادارو مسجد چلان ہویا عباس مسجد چلان ہو رہا ہے کہ علی مارے گئے قد قتل امیر المومنین عباس ذرا جلدی جا عباس ذرا مسجد دے اندر جا کے احوال دا پتہ کر شاءاللہ میرے بابے نو خیر ہوئے ورجینیا دے عزادارو ماتمیوں میں اگلا جملہ کیویں ادا کرا حضرت عباس آکھ دن میں دوڑیاں دروازے والے پاسے یا میرے دامن وچ کسے دا ہاتھ آیا عباس مڑ کے ویکھیا تریوے بیٹیاں زینب کلثوم رقیہ عالیہ رو کے پئی آدھی عباس ایک میری طرفوں ایک بات میرے بابے نو جا کے آکھنا بابے نو جلدی جلدی گھر لے کے آنا اگر آنے چ دیر ہو گئی میں زینب برقع پا کے میں مسجد کوفہ دے اندر آج کر لو ماتم عزادارو اگر آنے چ دیر ہو گئی میں زینب برقع پا کے میں مسجد دے اندر آ جاواں رو کے فرمایا عباس بابے نو آکھنا اگر میں برقع پا کے مسجد دے اندر آ گئی تو بابا زینب تے ناراض نہ ہونا ورنہ میں سنے اعلان ہویا ہے قد قتل امیر المؤمنین عزادارو ایک مرتبہ حضرت ابوالفضل العباس دوڑے جی میں مولا عباس دوڑے ویکھیا مسجد دے اندر آہو بکا بلندے علی ابن ابی طالب دا سر شگاف ہے ماتم دا پرسا حسن و حسین سینہ علی تے لیٹے ہوئے علی کدی حسین دا سر چم دیل کدی حسن دا سر چم دیل عباس امامہ لہایا قدمہ تے رکھیا دے بابا میں عباس مر جاواں کرو ماتم آج پرسا پڑھنا ہے مولا دا آج کوئی عزادار کنجوسی نہ کرے ہو سکتا ہے میری آخری مجلس ہوئے ہو سکتا ہے کسی عزادار دی انشاءاللہ ہزاروں سال جیوو زندگی دا بھروسہ نہیں سال بعد آنا 21 رمضان عباس امامہ لہایا بابا تیری جات میں مر جاواں بابا تینو حسن بھی نصیب ہوئے بابا تینو حسین بھی نصیب ہوئے بابا مگر ایک پیغام ہے میرے کول عباس کیسا پیغام رو کے پیادن بابا زینب و کلثوم رقیہ تریوے بیٹیاں در دولت زینب آکھ رہی اگر بابا دے آنے چ دیر ہو گئی میں برقع پا کے مسجد آ جاسا ایک مرتبہ علی نے حسن اور حسین نو دھکا دیتا اور تڑکتے فرمایا عباس کجا مسجد کجا میری زینب عالیہ شرط ماتم دا پرسا ایک باری آکھو یا علی مسجد کوفہ وچ بیٹی دانا گوارا نہیں ہائے کوفہ دا بازار ہائے شام دا بازار ہائے بلوایا مرحبا اجرکم ابا عبداللہ عزادارو قیام آخری 2 منٹ دی مجلس امیر ممکنات فرمایا عباس جلدی حسن حسین جلدی انتظام کیتا جاوے رش ہٹایا جاوے انتظام کیتے جان میری زینب میرے انتظار چے
روایت دے لفظ نزادارو اپنی آوازن بلند کرنا جتنا کر سکتے ہو. علی ابن ابی طالب واسطے ایک قالین منگوایا گیا. ساری چو خون اتنا بہ گیا آئی. عزاداروں کے امیر ممکنات نے محراب دی مٹی اٹھا کے اپنے زخم تے رکھیے. جملہ آ گیا ماتمیوں جے قدر کرو تا میں 5 سال پاکستان شہادت نہیں پڑھی مولا علی دی. آج تواڈے مقدر نو جملے آگن تے قبول کرنا. علی ابن ابی طالب نے پتران دے سامنے سر نو مضبوط پٹی نال بنیا. آؤ ایک واری سارے آکھیے یا علی تواڈا مقدر بلند سر شگاف ہویا تسا ہتھا نال سر نو بنیا بھی صحیح. ہائے مولا ابو الفضل لبا جس نے سر تے گرزدوار ہویا مگر اپنے سر نو کمیں سنبھال دے کہ حضرت عباس دے بازو نال. مرحبا مرحبا سلام مصائب دا. کرلاؤ عزادارو اج علی دیاں بیٹیاں بہت بلند وین کیتے. کرلاؤ انج روو جی میں ریت سردار دے جنازے تے روندی ہے. اس طرح وین کرو عزادارو, اس طرح وین کرو جس طرح اولاد باپ دے جنازے تے روندی ہے. پردے دار میریاں بیٹیاں ماواں تسی بلند بکا کرنا. علی دیاں بیٹیاں نے ہکو جنازہ جتھے اپنی مرضی نال رویاں ورنہ کسے رون نہ دیتا. بھرا دے جنازے تے آئی. قاتل تو پوچھیا کیا میں رو لواں؟ شمرا کیا ہاں ایک بین کی اجازت ہے. اللہ اکبر. اجرکم ابا عبداللہ. تھک تو نہیں گیا عزادار؟ تھک تو نہیں گئے میرے عزادار؟ میرے مولا دے عزادارو مولا دا جنازہ تیار. زندگی دا کوئی پتہ نہیں کس جاتے مک جاوے. اس قالین نو زمین تے بچھایا گیا. قالین تے امیر المومنین نو لٹایا گیا. میری ساری مجلس بھول جانا. اے جملہ نہ بھولنا چونکہ عاشورہ محرم بھی قریب ہے. عزاداروں ایک کونا قالین دا حضرت حسن نے نپیا, ایک کونا حضرت عباس نے نپیا, ایک جعفر نے نپیا, ایک عبداللہ بن جعفر تیار نے نپیا. چند قدم قالین چلیا, پیچھے پیچھے صحابی بکا کر دے ٹرے. قد قتل امیر المومنین, شیعان دے امیر مارے گئے. علی فرمایا حسن میرا قالین کون کون اٹھا کے چل رہا ہے؟ بابا ایک حسن ہے, ایک عبداللہ بن جعفر تیار, اور بابا ایک عباس, اور عباس دے نال حسین. عزادارو حسین دا نام آیا. علی نو ذرا بھول گئی. بلند آواز کر کے فرمایا حسین تو میرا قالین نہ اٹھا. حسین تو میرا قالین نہ اٹھا. حسین تیرا ادھار ہو جائے گا مگر تیرا جنازہ 3 دن کربلا. اللہ مان اللہ مان اللہ مان. مرحبا عزادارو مرحبا عزادارو. ایک مرتبہ علی آخری 1 منٹ دی مجلس. علی ابن ابی طالب علیہ السلام دا قالین جدو در دولت دے کول پہنچیا تڑپ کے فرمایا حسن لال. جی بابا. فرمایا بابا جی حکم فرماؤ. فرمایا ضرب کھا گئی ہے, ذرا موڑھیاں تو سہارا دے, کندھیاں تو سہارا دے. میرا رخ صحابہ لے پاسے کرو, میں صحابیہ نال کوئی گل کرنی ہے. کی گل فرمائیے؟ فرمایا صحابہ میں راضیہ تسی واپس ہو جاؤ. ایک دفعہ حذیفہ یمانی ہاتھ بلنے امیر المومنین ضرب شدید ہے, خدا جانے نتیجہ کیسا نکلنا ہے. یا علی اسی تو اندر تک پہنچا کے آنے. علی تڑپ کے فرمایا کیا تواڈے علم وچ نہیں ہے باپ زخمی ہو جاوے بیٹیاں بلند آواز کر کے رو دیا. علی دی غیرت گوارا نہیں. ماتم کرو عزادارو, ماتم دا پرسائی کی رمضان دی ڈیگر ہے. علی دی غیرت گوارا نہیں کر دی. میری زینب عالیہ دے رون دی آواز کسے صحابی دے کلنا تے پہ جاوے. ماتم دا پرسا ایک واری آکھو یا علی ایتھے صحابیاں دا مجمع. ہائے شام دا دربار, ہائے علی دیا بیٹیاں, ہائے بلوائے عام, رو کیا دیا لہنو بلات الرسول. آدھا پیاں آج وچ کوفہ دے مک گئی ہے, زینب دی پہ کی آسے لگی ضرب علی دے. ہائے سارے اقدس تے
ہوئی کل کائنات اداس ہویا کیے زخمی بابے نو چائیاں دن سرور دے پاک نواسے ہویا کیے ودا نال دیواراں آئیو ٹکرا مارے جینو آدھن لو مرحبا مرحبا ازادارو جڑی رات تساں گزاریے اے رات علی بڑی اوکھی گزاریے ادھی رات لوین کر کے آدھن حسین باہر روندی کونے حسین آدھے بابا زینب بیتابے ہائے کرنا علی فرمیں دن میریاں دھیاں بلاؤ دھیاں آ گئیاں پتر آ گئے علی وین کر کے آدھن زینب میرے سامنے آ بابا ایک گل کر دئی رو کے آدھن زینب میں مدینے آج تائیں کچھ نہیں منگیا آج منت کردہ ذرا میں نو ٹور کے وکھا آئے کر کے رونا لیا ٹرن دا نام آیا ہے میری سین پہلا قدم چایا ہے ذرا بھول گئی ہے دوسرا قدم چایا ہے بھراواں دے امامے کھل گئے علی وین کر کے آدن تو گھر وچ ٹرنا سکھیا کر کوئی آسیہ زینب دور سیدہ دے مینوں چنتا ہے اس دور دے وچ تینوں مات نانے دی ٹورے بی بی آدھیے میں کیوں ٹرساں میرا سونا بابا میرے ویر کیا ان تھوڑے غازی الوے کے آدھیے جائیں بھین دا ویر عباس ہووے انہوں ٹران دی کہڑی ایسے بین تے جنازہ لے آؤ رو کے علی آدن ہینی آرزی مار بھراوا دے آوے دیا ہلاؤ تنہائیاں شیعہ ویکھو علی دا جنازہ آگیا ہے ایک واری آکھو یا علی قسمت چنگیا تیرا جنازہ پتران اٹھایا ہائیو میرا کربلا دا غریب مولا جہندہ تین دن جنازہ کربلا دیگر امرے ترداری ہے ایک 4 سال دی بیٹیا جیڑی رو رو کے دیا یرمان اج مدینہ ہویا ازدارو علی وین کر کے آدھن تو گھر وچ ٹرنا سکھیا کر کوئی آسیہ زینب دور سیدہ دے مینوں چنتا ہے اون دور دے وچ تینوں مات نانے دی ٹورے بی بی آدھیے میں کیوں ٹرساں میرا سونا بابا میرے ویر کیا ان تھوڑے بی بی آدھیے جس بھین دے ویر 18 ہوویں ان ٹران دی کہڑی لوڑے تڑپ کے لی فرمایا ہے نی آرزی مان اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ السلام علیکہ یا امیر المؤمنین وانت اول المظلوم ہائے حسین مظلوم دا بابا ہائے مسافر شام دا بابا ہائے مظلوم علی